اور ہائیکو دی اوہ چیز ایہناں نے اس طرح دی لکھی اے، ایہہ انسٹنٹ اوہدا اثر ہیگا۔ بہتا کوئی وڈا پرچہ نئیں ہیگا، چھوٹی جیہی گل کیتی اے میں۔ تے ایہہ ہے جی، تریل تپکے نکے نکے چانن مرارے۔ Your Shadow on Page, the poem. سڈ کورمن دا تناں سطراں دا لکھیا ہائیکو لیکھک تے اس دی لکھت دی ترجمانی کردا ہے۔ کاویہ دی نویں صنف ہائیکو ساگر وچ گاگر بند کرن دی گل کردی ہے، جیویں ہرے گھاہ اتے تریل تپکے تے ہر تپکے دی اپنی آزاد ہستی، اپنی چمک تے اپنی کہانی۔ کجھ ایہو جیہی ہی کہانی ہے ہائیکو دی۔ پنجابی وچ ہائیکو دی پرت جاپان توں پرمندر سوڈھی نے پائی۔ مینوں لگدا ایہہ بہت، مینوں کوئی بہتا ایہدے بارے کھوج نئیں کیتی میں، پر میں پرمندر سوڈھی نوں اوتھے، جدوں میریاں کتاباں ریلیز ہوئیاں سی، پہلی واری میں 2005 دے وچ اوتھے گئی سی انڈیا، تے اودوں میریاں کتاباں، اوتھے پرمندر سوڈھی آیا سی، اوہدی کتاب ریلیز کیتی سی۔ پہلی واری ہائیکو دا ناں میں اوتھے سنیا سی۔ ودواناں دی رائے انوسار ہائیکو کاویہ روپ ہی نہیں، سگوں سرشٹی نوں ویکھن والی وشیش درشٹی ہے۔ Haiku is about perception, not counting syllables on fingers. جاپانی بھاشا وچ ہائیکو تن پنکتیاں وچ ہی لکھی جاندی ہے، پر واستو وچ ہائیکو اک کھڑی پنکتی وچ لکھے جاندے ہن۔ اج پنجابی وچ ہائیکو لکھن والیاں دی قطار لمی توں لمی ہو رہی ہے۔ ساتھی ٹوانہ، دوندر پونیا، دیپی سندھو تے ہور انیکاں نے اس روپ نوں اپنایا اتے ستے سدھ ہی کجھے وچ سمندر بند کر دتا۔ کینیڈا دا کوی موہن گل وی اس قطار وچ شامل ہو گیا ہے۔ تریل تپکے ساہت گھاہ اتے اپنی پچھان لئی بےبل جاپدے ہن۔ مار کٹائی ماپے، ٹٹدے ٹبر دے بچے پھرن اداسے۔ نکی جیہی دو تناں لائناں وچ اینی وڈی زندگی دی وتھیا کہہ دینی، ایہہ بہت اپنے آپ وچ پورنتا ہے۔ یا اک مینوں ہور بہت چنگا بلجیت پال سنگھ دا اک ہیگا ہائیکو ہے، بناواں یا ڈھاواں گھر اپنا، ایہہ میری مرضی۔ ایہہ نکی جیہی بچی ہے، ریت دے اتے بیٹھی اپنے پیر تے گھر گھڑ رہی ہے تے اوہدے اتے لکھیا ہویا ہے، بناواں یا ڈھاواں گھر اپنا، ایہہ میری مرضی۔ ریت دا گھر بناؤندی نیانی دی گل اج دی آزاد عورت دی ساری سوچ تے آ کے ٹک گئی ہے۔ ایہو ہائیکو دی پراپتی ہے۔ موہن گل نے وی بڑیاں سندر تصویراں کھچیاں ہن جو زندگی دے بہت نیڑے ہو کے کھلوتیاں ہن، اپنے وجود سمیت تے اپنے پرچھاویاں سمیت۔ باپ دھی توری، اکھاں سیجل، روح ترپت۔ اک رکھ سی، اک رکھ دی موت توں پچھوں دھپاں لڑیاں چھاں دے خاطر۔ اج دے مطلب یگ دا یتھارتھی گیان ہے۔ فیر اس بھکھ نوں سمیٹدا ہویا کوی لکھدا ہے، دیش چ وی، ودیش چ وی، تنے ڈنگ روٹی کھاندے۔ ودیش چ دھکے وی کھاندے آ، پر اوہنے صرف روٹی لئی اسیں ایتھے آئے آں۔ دیش چ وی روٹی کھاندے سی تے اوہی تن ویلے ایتھے وی روٹی کھاندے آں۔ کہندے، جوان ہو رہیاں کڑیاں دی خوبصورتی لکھدا ہائیکو بہت سادہ تے سرل ہے۔ اک، ایہہ اگ ساڑدی نہیں، روشن کردی ہے۔ اگ دا موسم پہن کے کڑیاں بھری اڈاری۔ وسیع سوچ ہے، سیکولر سوچ۔ مندروں اڈیا پنچھی، بیٹھیا گردوارے اتے، جھاکے مسیت ول۔ قادر قدرت اس دی خلقت، ہائیکو، ہائیکو، ہائیکو۔ کوی اپنی سوچ تے اڈاری وچ لکھدا ہے کہ ساری خلقت تے حرکت ہی ہائیکو ہے۔ بناں وادھو وستھار دے اپنی گل کرنی، لفظاں چ سنکوچ تے سوچ دی اڈاری ہی اصلی کویتا دا معنی ہونا چاہیدا ہے ہائیکو وچ۔ چلھے بلدی اگ، چکھا چ بلدی اگ دا کم نہ مکے۔ عام روزانہ زندگی دے دکھ سکھ، کرم دھرم، وکاس نکاس لکھدی کوی دی قلم بھوکھ دا سپنا بیجدی ہے۔ آ کے بیٹھے پنچھی گھنے برچھ دی ٹہنی، خوشیاں دے ونجارے آئے۔ پانی دیاں چھلاں جھوٹے لیندی کشتی، سمندر لوری گائے۔ پانی ورھیا بدل ہلکا، ہنجو کیر کے مانو ہلکا، پانی بنے مسیحا۔ سمندر تے پورنماشی، پانی دیاں چھلاں، کناریاں نال گلاں۔ بہت کدے نہیں لگدا آپاں نوں وی سمندر ساڈے کناریاں نال گلاں کردے، آپاں مڑے آؤنے آں، پر ایہہ لیکھک کوی من ہی ہے جیہڑا ایڈی دور تک پہنچ سکدا ہے۔ کہندے، اڈدے پنچھی دا دھرتی تے پرچھاواں، زندگی دا سرناواں۔ وڈے وڈے سچ، نکیاں نکیاں گلاں، زندگی دا فلسفہ، حقیقت، ناشمانتا، مہک ٹہک دا رنگ برنگا باغ اگایا ہے موہن گل نے، جس نوں پڑھ کے پاٹھک پولے پیریں ہی زندگی دے پہاڑ تے چڑھ جاندا ہے، بھوسریا سمندر تر جاندا ہے، ہواواں وچ اڈ جاندا ہے۔ لے رہی سپنے بہار موسم دے، برف جمی جھیل۔ کہندے، درخت دی چھاں ہیٹھاں بیٹھا بال دھپ نال گلاں کرے۔ جاگیا کمپیوٹر، انگلاں ہیٹھاں سارا گلوب۔ ہوا، بہت بہت وڈی ڈونگھی گل ہے ایہدے چ۔ بندی گاوے، جھمکے نچن، چہرہ بنیا میلہ۔ نہیں، تسیں کھلو کے ایہناں نوں مان سکدے ہو وی کتھے بندی گاوے، جھمکے نچن، چہرہ بنیا میلہ۔ لیکھک دی پرسیپشن ویکھو، ہتھ چ قلم، میز تے دوات، کاغذ اتے ہنجو۔ ماں نے روئے ددھ دے ہنجو، چیتے پت پردیسی۔ موہن گل نے ایہہ ہائیکو اس طرح لکھے ہن جیویں کینوس اتے اک لیک واہ کے چترکار چترکاری کردا ہے، مہک کھلاردا ہے، رنگ بدرنگ دوویں کھلاردا ہے۔ ککھ چ ککھ قتل، چنبہ نہ بنیا چڑیاں دا چنبہ۔ مسی روٹی دہیں دا چھنا، بےبے لکھیا ہائیکو۔ ساڈے چار چفیرے زندگی نکے نکے ہائیکو دی شکل وچ وچر رہی ہے۔ ایہناں جگنوآں نوں پھڑ کے قلم بند کرنا، چانن ونڈنا، میں موہن دی اس کتاب نوں کیندری پنجابی ساہت سبھا ولوں دی اک ہور پراپتی من کے جی آیاں آکھدی ہاں تے چاہندی ہاں کہ ایہہ پستک تہاڈی روح دی خوراک بنے۔ مہربانی۔